بس ہن پاسا نو کنجا با مو ہن پاسا کنجا اے دے کہو نا مو بابا او اے دے تم کہو اے دے تم وجو کریا اڑے پوچھ کے تے چلے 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 آگے چلی نے دیکھ ہاں اتے پانی صحیح نہ ہے اگے ہل اے تے تے اڈی ونجا کے اگے تو پرے تھی پھٹرا بابا پرے تے تھی